نبی علیہ السلام کو ایک صحابی ہے کہنے لگا اللہ رسول میں اپنے آپ کا تزکیہ کرنا چاہنا، تو آپ نے کی فرمایا میرے صحابی اج تو بعد تو اے سمجھنا جتھے میں وا اوتھے میرے نال دوجا رب بھی ہے تے رب ہر جگہ تے مینوں ویکھ رہا ہے، ذات دے اعتبار نہ اللہ عرش تے وے، سنن تے ویکھن دے اعتبار نہ شارگ تو بھی نیڑے وے، تے جدوں تیرے ذہن چ اے ہوئے گا کدی گناہ دے نیڑے نہیں جائے گا تے گناہاں کولوں بچ جائے گا، اللہ تیرے جسم دا تزکیہ کر دیں گے، تینوں گناہاں کولوں پاک کر دیں گے۔ تو ہن جیڑا بندہ گناہاں کولوں پاک ہو گیا ہے، قرآن دے متعلق رب نے قسمہ چک چک کے ایک گل کہی ہے، اللہ میں تیرے قرآن تو لکھ بار قربان جاواں، ذرا سنیے قرآن، فرمایا والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها والنفس وما سواها فألهمها فجورها وتقواها قد افلح من زکاها وقد خاب من دساها۔ دیکھو نا والشمس وضحاها، مینوں سورج دی روشنی دی قسم، والقمر اذا تلاها، مینوں چند دی چاننی دی قسم۔ رب نو حق حاصل ہے مخلوق تو جدی چاہے قسم چکے، مخلوق نو حق حاصل نہیں کہ رب دے نا تو علاوہ ہے منو بے بے اللہ رکھی دی قسم ہے، منو بابے پمیری شاہ دی قسم ہے، بول دے رہے ایویں جدی مرضی قسم، منو دودھ پتر دی قسم ہے، کئی بندے نہیں آتے منو دودھ پتر دی قسم ہے، نجائز ہے بھائی۔ رب دی صفات تے ذات تو علاوہ قسم چکنا شرک ہے، رب نو حق حاصل ہے۔ رب کتے سورج دی روشنی دی قسم کھا رہے ہیں، والقمر اذا تلاها والنہار اذا جلاها، لوگوں منو دن دی چٹیائی دی قسم، واللیل اذا یغشاها، منو رات دے اندھیرے دی قسم جدوں چھا جاندی ہے، والنہار اذا جلاها واللیل اذا یغشاها والسماء وما بناها، مینوں آسمان دیاں بلندیاں دی قسم، والارض وما طحاها، مینوں بچھی ہوئی زمین دی قسم۔ اے ربا انیاں قسماں کیوں چکنے پیا؟ فرمایا قد افلح من زکاها، تحقیق و بندہ فلاح پا گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا ہے۔ اور روزے دارو رمضان دا مہینہ گناہاں تو پاک ہون دا سی، وہ بندہ فلاح پا گیا ہے جن نے روزے رکھ کے قرآن پڑھ کے اذکار کر کے صدقات و خیرات کر کے اعتکاف کر کے افطاریاں سریاں کر کے کروا کے قد افلاح من زکاها، تحقیق و بندہ فلاح پا گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا ہے۔ قد خاب من دساها، وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے جن نے رمضان دے اندر بھی گناہاں تو اجتناب نہیں کیتا، اپنے آپ نو گناہاں چ دب لیا۔ آئیے ذرا غور کیجئے، ایک اور قرآن دا مقام سن لو، اللہ فرماندے نے قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی۔ تحقیق و بندہ فلاح پا گیا ہے، کامیاب ہو گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا۔ کھیارے دے باسیو، جدوں انسان گناہاں تو پاک ہو جاندا ہے، گناہاں تو صاف ہو جاندا ہے، انسان دا تزکیہ ہو جاندا ہے تے عرشاں تو آواز آوندی ہے۔ ذرا غور کیجئے، یہ بندہ دنیا تو جا رہا ہے، آسمان تو فرشتے آ جاندے نے، جنت دے بہترین رومال لے کے آوندے نے، بڑے خوشبودار رومال ہوندے نے، تے بندہ جدو دنیا تو جا رہا ہے تے ان رومال دے اندر ایدی روح نو لپیٹیا جاندا ہے تے نال کی آندے نے یا ایتھا النفس المطمئنہ
ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے، اللہ جنہاں نو پروٹوکول دینا ہی نا، اللہ انہاں دی حساب سے سانو بھی کھڑا کر۔ اچھی کہہ دو آمین۔ سیر و علام النبلاء دے اندر علامہ ذہبی رحمت اللہ علیہ نے ایک واقعہ لکھیا ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما میرے پیغمبر دے چچے دے بیٹے نے، حضرت عباس دے بیٹے عبداللہ نے، انہاں نو مفسر قرآن بھی کیا جاندہ ہے۔ آئیے ذرا غور کیجئے، یہ عبداللہ بن عباس نے جنہ 6 سال دی عمر دے اندر میرے پیغمبر دی تہجد دی نماز دیکھ دینے پہ حضرت اماں جی ام میمونہ حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ دے کر انہاں صرف ایک لوٹا ہی پانی دا بھر کے رکھے ہے تے وہ لوٹا ہی کم کر گیا ہے۔ جگہ دے پیر نے ہاتھ چوک کے آسمان تو کیا، اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین، اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے، دین دی سمجھ دے دے۔ اللہ قرآن دا علم دے دے، دین دی سمجھ دے دے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے وال۔ ملک ذوالقرنین صاحب تشریف لائے ہیں جی، ملک ذوالقرنین صاحب ماشاءاللہ جی، موسٹ ویلکم جی، اہلاً سہلاً مرحبا۔ ٹھیک ہو؟ بیٹھ جو۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما 6 سال دی عمر نبی دی نماز تہجد ویکھن واسطے آپ حضرت میمونہ اپنی سکی خالہ دے گھر تشریف لے آؤندے نے تے نبی علیہ السلام اٹھے لوٹے جو پانی پاندے نے، پھر پار کے مسواک کر دینے، وضو کر دینے، نبی علیہ السلام 2 نفل پڑھ دینے، لیٹ جان دینے، پھر اٹھ دینے، لوٹا پڑھ دینے، مسواک کر دینے، وضو کر دینے، پھر 2 نفل پڑھنا شروع کر دینے۔ حضرت عبداللہ بن عباس کہیں دینے میں بھی وضو کر کے آپ دے کھبے پاسے کھڑا ہو جانا وا تے جگہ دے پیر نہیں تو کان تو پھڑ کے اپنی بیک سائڈ تو سجے پاسے کیتا ہے تے نبی علیہ السلام نہ 2 نفل حضرت عبداللہ بن عباس نے پڑھے نے۔ آقا فرماندے نے عبداللہ جدو امام تے مقتدی کلا ہوئے ادو امام دے سجے پاسے کھلوئی دا ہے، آندے نے پوری زندگی گزر گئی ہے منو پیغمبر دی یہ حدیث نہیں پولی تے او جڑا لوٹا پانی والا سی نا وہ بار بار جڑا نبی نو بھرنا پیندا سی، میں بھر کے لوٹا پانی دا اٹھے ہی رکھ دیتا ہے۔ آقا تیجی دفعہ اٹھ دینے دیکھیا لوٹا پانی دا بھریا ہے، میمونہ تو بھریا؟ نہیں نہیں میں نہیں بھریا، اللہ رسول بچے نے بھریا ہوئے گا۔ میرے نبی نے تہجد دے ٹائم ہی ہاتھ چوک لے، اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین، اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے، دین دی سمجھ دے دے۔ یہ جدو دعا کی تھی نا ادو حضرت عبداللہ دی عمر 6 سال تے 12 سال دی عمر چ اللہ نے عبداللہ بن عباس نو قرآن دا مفسر قرآن بنا دیتا ہے۔ ایڈی چھوٹی عمر چ کوئی صحابی قرآن دا مفسر نہیں بنیا تے جیڑی تفسیر حضرت عبداللہ بن عباس کرتے سنو کوئی بھی نہیں سی کردا۔ حضرت عمر نے انہاں نو 12 سال دی عمر چ اپنا مشیر خاص بنا لیا۔ مشیر خاص دا عہدہ بڑا بڑا عہدہ ہوندا ہے، چھوٹا عہدہ نہیں ہوندا۔ حضرت خالد بن ولید جنہاں نے 120 جنگاں لڑیاں سن، 87 زخم سن حضرت خالد بن ولید دے جسم دے اتے تیراں تلواراں دے تے کہن لگے عمر ہے کی کم کیتے یار، چھوٹا جا بچہ تے ایڈا بڑا ہوتا۔ حضرت عمر فرمان لگے جنو جنو اعتراض آ جاؤ مسجد نبوی سارے کٹھے ہو گئے صحابہ۔ حضرت عمر آندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفر انه كان توابا۔ اس سورت کی تفسیر بیان کرو بھائی، کوئی کچھ کردا ہے کوئی کچھ کردا ہے، بڑے بڑے قوائر صحابی بیٹھے نے اٹھ کے تفسیر بیان کر دینے، اینڈ تے نا
حضرت عمر آندے نے عبداللہ تو اے سورت دی تفسیر بیان کر. حضرت عبداللہ بن عباس نے جڑی تفسیر کی تھی وہ کسے بڑھے صحابی بھی نہیں کی تھی. عبداللہ بن عباس فرماندے نے عمر جی یہ سورت دی تفسیر کی بیان کرا. یہ سورت میرے محمد دی موت دا سنیہ لے کے آئی ہے. جدو اللہ اکبر کبیرہ توجہ میرے وال میں جڑی گل کرنا چاہنا وا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے بارے صحابہ کی کہن لگے اسی اپنے الفاظ واپس لینے ہاں. اللہ اکبر. تے اے جڑی مسجد نبوی ہے نا اے دے اندر ایک یونیورسٹی قائم کیتی جائے جس دے اندر قرآن دی تفسیر قرآن دا علم 12 سال دا لڑکا عبداللہ بن عباس پڑھائے گا. اسی سارے بڑھے صحابی کو قرآن دا علم پڑھا گے. یہ عبداللہ بن عباس نے جنہیں نبی دی دعا پائی انہاں دی ہن قبر ہے طائف دے اندر تے انہاں دے نام تے مسجد بھی بنی انہاں دے نام تے ایک لائبریری بھی. وہ لائبریری میں ویکھ کے آیا او دے اندر جڑے پتھر نے نا انہاں پتھراں دے اوتے جڑا قرآن لکھیا ہے او عبداللہ بن عباس نے لکھیا. او پتھر اج بھی لائبریری وچ پئے. اور آتا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ. یہ آتا قرآن دیا پتھراں تے اج بھی لکھیاں نے. حضرت عبداللہ بن عباس نو موت آئی ہے طائف دے اندر. جڑی گل میں دسنا چاہنا انہاں نو نہلا کے کفنا کے رکھیا جاندا ہے کہ سفید رنگ دا ایک پرندہ ہوندا ہے آن کے کفن دے اندر وڑ جاندا ہے تے ساتھی کافی دیر تک انتظار کر دینے وہ پرندہ نکلدا نہیں. حضرت عبداللہ بن عباس نو اوویں ہی دفن کر دیتا جاندا ہے. مٹی پہ جاندی ہے قبر بن جاندی ہے اتے دعا لگے نے کرن تے قبر دے سرانے والو آواز آوندی ہے یا ایتھا النفس المطمئنہ اللہم اجعلنا منہم. اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے. یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اے مطمئن روح نکل اپنے رب دی طرف لوٹ جا. تیرا رب تیرے تے راضی ہے تو اپنے رب تے راضی ہے. میرے بندیاں چ داخل ہو جاتے میری جنت چ داخل ہو جا. اے پیغام ادو سنایا جانا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنہ ولا فرمایا فاولئک يدخلون الجنہ یرزقون فیہا بغیر حساب. ہن قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے من یعمل من الصالحات من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنہ ولا یظلمون نقیرا. اور نیک عمل کرن والا مرد یا عورت فرمایا وہ مومن بھی یہ جنت داخل کر دیا گے. وہ دیتے ایک ذرہ برابر بھی ظلم نہیں کیتا جائے گا. قرآن دا ایک اور مقام من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ. نیک عمل کرن والا مرد یا عورت اسی انہاں دی پوری زندگی پکیزہ بنا دینے
آئیے ذرا مرد تے عورت دا تذکرہ قرآن دے ایک اور مقام چ کیتا گیا ہے. اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات. اللہ میں تیرے قرآن تو لاکھ وار قربان جاواں. آئیے ذرا غور کیجئے قرآن وال. اللہ پاک نے اعلان کر دیتا ہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما. اور ترجمہ سن لو ان المسلمین والمسلمات مسلمان مرد تے مسلمان بیویاں والمؤمنین والمؤمنات مومن مرد تے مومنات عورتاں والقانتین والقانتات فرما بردار مرد تے فرما بردار بیویاں والصادقین والصادقات سچ بولن والے مرد تے سچ بولن والیاں بیویاں والصابرین والصابرات صبر کرن والے مرد تے صبر کرن والیاں بیویاں والخاشعین والخاشعات اللہ کولوں ڈرن والے مرد تے بیویاں فرمایا والمتصدقین والمتصدقات صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں فرمایا والصائمین والصائمات اے روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں بیویاں والحافظین فروجهم والحافظات اپنے جسماں دی حفاظت کرن والے مرد تے عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ دا بہت زیادہ ذکر کرن والے مرد تے عورتاں اللہ انہاں واسطے رکھیا کیا اجر کی جزا کی اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما. اینا واسطے بخشش تے اجر عظیم دے ٹکٹ نے. اجے بھی نہیں سمجھے میں قرآن پاک دا ایک اور مقام لگا سنان. اللہ فرماتے نے والسابقون السابقون اولئک المقربون. سبقت لی جان والے قادے چ گناہ کرن چ بولو شراباں وچ بدکاریاں کرن چ نہیں نیکیاں دی اندر جڑے سبقت لے جاندے نیکی کرن چ نیکی دے کماں چ. اذان ہو گئی ہے گھر نہیں بیٹھے رہندے ٹر جانے کوئی نہیں ہنے ہی ٹر جانے. سبقت نبی دے صحابی نا لوہے دے اوزار بناندے سن تو نہ لویا گرم کر کے نا لال سرخ کر کے اگے رکھیا تے تھوڑا چکیا لگے نے اتے سٹ مارن. ادھروں آواز آئی اللہ اکبر اللہ اکبر تے نبی دے صحابی نے تھوڑا پیچھے ہی سٹ دیتا ہے آندا ہن سٹ ماراں گا روزی حرام ہو جائے گی. یہ ساڈے تے بھی سوچ ہے. اے ساڈیاں مسیتاں کیوں بے آباد نے؟ مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی برسوں سے نمازی بن نہ سکا. وہ تو مسیتاں کچیاں سن نمازی پکے سن ہن مسیتاں پکیاں نے نمازی کچے نے. من مرضی دی نماز نہ پڑھیا کرو. جڑے لوگ من مرضی دی نمازاں جدوں دل کیتا پڑھ لئی با جماعت جڑا بندہ نماز پڑھدا ہے نماز ہوئے. جڑا دنیا دی خواہشات دے پیچھے لگ کے نمازاں نو ضائع کردا ہے نا اللہ نے فسوف یلقون غیا میں انہاں نو وادی غی دے اندر سٹاں گا. وادی غی کیڑی ہے جتھے جہنمیاں دا ریشہ تے پیپ جمع ہو.
یہ جڑے نمازاں ضائع کرتے ہیں بے ٹائمیاں مرضی نہ پڑھتے ہیں بغیر عذر تو انہاں دی گل ہے تے جڑے اکا پڑھتے ہی نہیں انہاں دا کی بننا ہے؟ فرمایا والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم سلۃ من الاولین وقلیل من الآخرین علی سرر موضونہ متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون باکواب واباریق وکاس من معین لا یصدعون عنها ولا ينزفون وفاکہۃ مما یتخیرون ولحم طیر مما یشتہون وحور عین کامثال اللؤلؤ المکنون جزاء بما كانوا يعملون۔ یہ آج میں جمعہ پڑھایا جڑا ایتھے بیان کرنا منو حافظ صاحب نے کہا جڑا جمعہ پڑھایا جنا وہی سنانا ہے تو فرمایا لوگو والسابقون السابقون سبقت لے جان والے نمازاں پڑھن چ نیکیاں کرن دے اندر تیرا مقام کی ہے؟ سارے دھندے چھڈ کے مسیتے آ جانا ہے، رات دے نیریاں چ وضو کر کے مسجد چ آنا ہے، ادھروں آسمان تو آواز آندی ہے میرا بندہ وضو کر کے میرے گھر آ رہا ہے، میرے فرشتے دے واسطے جنت دے اندر مہمان نوازی تیار کر دیو۔ فرشتے جنت تیرے واسطے نعمتاں تیار کرن لگ پے، جڑے رات دے نیریاں چ اوندے نے قیامت نو انہاں دے سجے کھبے اگے پیچھے نور ہی نور ہوئے گا۔ سبحان اللہ۔ جدوں تو سبقت لے جان والے نیکیاں دے اندر حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ انہاں دی 40 سال چ ایک تکبیر اولا رہی ہے صرف عصر دی، ماں فوت ہو گئی او دے دفن کفن دے اندر لگے رہے تے عصر دی نماز ایک دفعہ ضائع ہوئی ہے، ورنہ 40 سال چ حضرت سعید بن مسیب فرماندے نے کبھی ایسا نہیں ہویا کہ مؤذن نے اذان کہی ہوئے تے سعید بن مسیب مسجد دے وچ نہ ہوئے۔ 40 سال تکبیر اولا نہیں رہی۔ ساڈے وچ بھی کوئی ایسا ہے جدی اپنی زندگی تکبیر اولا نہ رہی ہو، بول دے رہی، میرا خیال کہنا پورے مجمع چ کوئی نہیں ہونا۔ 40 سال اور حافظ محمد گوتلوی رحمت اللہ علیہ عصر حاضر دے شیخ انہاں دی بھی 40 سال چ تکبیر اولا نہیں۔ حضرت علامہ شہید دے دادا جان ابتسام دے نانا جان حضرت علامہ شہید دے سسر، ایسے ایسے شیخ ہن بھی موجود نے۔ یہ لوگ نے والسابقون السابقون اولئک المقربون، اللہ نے انہاں نو کتھے بٹھانا ہے؟ اپنے عرش دے پائے نہ بٹھانا ہے، فی جنات النعیم، تے جنت دیاں نعمتاں ہون گیاں انہاں واسطے، سلۃ من الاولین، پہلیاں چو بہتے، وَقَلِيلٌ مِّنَ الْآخِرِينَ، ساڑھے وچو تھوڑے، عَلَى سُرُرٍ مَوْزُونَا، اور لکڑی دے بیڈا تے سون والی ہو، 2.5 لاکھ دا بیڈ بنیا جی، 3.5 لاکھ دا۔ اللہ نے نیک عمال کر کے میرے کو آتے نو سونے دیا تاراں دے انے ہوئے بیڈا تے سوا مانگا۔ ایتھے تو انہوں منڈا بیانا پہجے نا چوری صاحب، حافظ صاحب، ہن بھی 10 تولے زیور بناؤ 10 لاکھ ایویں ہی لگ جاندہ، ہن منڈا ویانا اوکھا جے، کڑی ویانی سوکھی۔ صحیح گل ہے، سونا ہی اتنا مہنگا ہو گیا، ماشاءاللہ حکومت ہی ساڈی ایویں دی۔ اللہ اللہ، اوتھے سونے دیاں تاراں دے انے ہوئے پلنگ ہون گے، متکئین علیہا متقابلین،
جنتی آمنے سامنے تکیے لائے ہون گے بیٹھے ہون گے قرآن کی کہندا پیا یطوف علیہم ولدان مخلدون چھوٹے چھوٹے بچے ہون گے انہاں دے ہتھاں چ پیالے ہون گے تے پیالے آپ خورے اے جنتی پلگاں دے دوالے پاؤندے ہون گے جویں لال تے جواہری پجے پھردے نے سبحان اللہ تے اگلی گل تے پھر بڑی کمال ہے نا فرمایا لوگوں وفاکہۃ مما یتخیرون لا یصدعون ولا ینزفون انہاں نو روکیا بھی نہیں جائے گا جنت دے اندر منع بھی نہیں کیتا جائے گا جتھوں مرضی کھاؤ پیو فرمایا اگلی گل کیڑی ہے بڑی کمال دی ہے فرمایا وفاکہۃ مما یتخیرون پھل ایسے ہون گے جنت جڑے تیری آنکھ نے ویکھے نہیں تیرے کنا نے سنے نہیں تے تیری زبان نے چکھے نہیں او پھل ایتھے تے کیلا لین جاؤ نا گلیا تے 200 روپے درجن دے دے بول دے نہیں گلیا کیلا تے جنت دا کیلا جڑا ہونا ہے او تے تیری آنکھ نے ویکھیا ہی نہیں نا جنت دے جڑے سیب تے بیر ہونے نے وہ تیری آنکھ نے نہیں ویکھے وَلَحْمِ طَيْرٍ مِّمَّا يَشْتَهُونَ روسٹ ہوئے پرندے ہون گے ایتھے روسٹ کرانے پیندے نے بول دے نہیں ایتھے تکے کباب کھانا ہے روسٹ ہوئے مرغے چرگے کھانا ہے اوتھے ویہلا بٹیرا روسٹ ہے تیتر روسٹ ہے مرغابی روسٹ ہے اس طرح روسٹ ہویا پرندہ پلیٹ چ پے کے جنتی دے سامنے آئے گا تے پرندے جو آواز آئے گی کھاندا کیوں نہیں ویکھو کیسا منظر ہے یار ایتھے لوکی جہلی جنتا دے پیچھے ہی نسے پھر دے نکیاں نکیاں میں کتے گیا بشتی موری ننگ کے آیا وہ میں کیا کیوں جنت دی توہین کر دے جنت دی موری ہونی ہے اتھے جڈا کو تیرا دروازہ ہے اس دروازے تو جنتی دی لات نہیں ننگنی بول دے نہیں جنت دا جڑا پہلا دروازہ ہے نا آقا فرماندے نے مکے تو لگ کے بصرہ جنہ چوڑا ہونا ہے وہ دی چوڑائی 1350 کلومیٹر ہوئے گی تے وچوں دی ننگن والے کو 10 فٹ 6.5 فٹ 5 فٹ دے بندے نہیں ہونے 90 فٹ قد ہونے 60 ہاتھ بابا جی آدم دا کٹ گیا 60 ہاتھ قد بابے آدم جڈا ہوئے گا جوانی نبی عیسیٰ دی 33 سالہ ہوئے گی حسن نبی یوسف دا ہوئے گا آواز نبی داود دی ہوئے گی صبر نبی ایوب دا ہوئے گا بولی آمینہ دلال دی ہوئے گی اور لیور میرا لگتا ہے نعرے حافظ صاحب نے مارنا ہے اللہ اکبر اللہ جی ماشاءاللہ حافظ صاحب دی محنتاں قبول فرمائے ماشاءاللہ ماشاءاللہ اللہ تھوڑا آنا بھی قبول فرمائے اچھی کہہ دو آمین فرمایا لوگو جنت دے وچوں ننگنا ہے دروازیاں دے وچوں ننگنا ہے سن لو قرآن والذین صبروا ابتغاء وجہ ربہم واقاموا الصلاۃ وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ ویدرؤون بالحسنۃ السیئۃ اولئک لہم عقبی الدار فرمایا لوگو جنات عدن یدخلونہا ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم والملائکۃ یدخلون علیہم من کل باب سلام علیکم بما صبرتم میرا ہی دل کردہ تھانو قرآن ہی سنائی جاؤ فرمایا لوگوں کیڑے لوگ نے قرآن والذین قرآن والذین یصلون ما امر اللہ بھی ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب او لوگ جڑے رشتہ داریاں نو جوڑ دے نے توڑ دے نہیں صلہ رحمیاں کرن والے یہ نہیں پیسے آگے نے تو تون جو سریا وڑ گیا یہ دی آکڑ ایمان نہیں
پیسہ اج تیرے کو ہے کل نو ہور کسے کو ہے پیسے دے غرور نہ کر کسے مقام تے بھی پہنچ گئے اپنے رشتہ داراں نو اپنے عزیز سمجھ بھیڑاں نہ پیار کریا کر اگر غریب نے انہاں نہ محبت کریا کر بھرا غریب ہے اودے نہ پیار کریا کر خدا دی قسم کھا کے کہنا باوضو بیٹھا لوگو اے قرآن میرے ہاتھ چے جیڑا انسان اپنے بہن بھائیاں دا پیار کردا ہے صلہ رحمی کردا ہے اور اپنی رشتہ داری نو جوڑدا ہے وہ برا سلوک کردے نے چنگا کردا ہے وہ مندا بولدے نے چنگا بولدا ہے وہ مندا ورتدے نے چنگا ورتدا ہے وہ قدم قدم تے نو ڈنگ ماردے نے انہاں نو اپنے سینے نال لاندا ہے انہاں تے پیسہ خرچ کردا ہے رب کبریا دی قسم کھا کے کہنا آقا نے فرمایا اللہ دی عمر بھی لمبی کرے گا اللہ دے رزق چ بھی اضافہ کرے گا اے دے باوجود جڑا غریب رشتہ داراں تے خرچ کردا ہے اللہ کوئی بیماری بھی اے دے بدن دے نیڑے نہیں آون دیندے صلہ رحمی کرنے والا بندہ نبی علیہ السلام دا ایک صحابی ہے کہنے لگا اللہ رسول منو ایسا عمل دس دیو جس نے میں جنت دے قریب ہو جاتے جہنم کو دور ہو جا آپ نے فرمایا عبادت اللہ دی کر نماز پر زکات کر وسیلۃ الرحم صلہ رحمیاں کریا کر اپنے رشتہ داراں چنگا سلوک کر تو جنت دے قریب چلا جائے گا جہنم کو دور ہو جائے گا سبحان پر ایک کام اوکھا بڑا ہے ایہ نے مولوی جی انہیں منو ایک گال کڈی میں اگوں پانچ نہ کڈا میں کنک دی روٹی نہیں کھاندا بول دے نہیں تھوڑا جہا اپنے آپ چ نرمی پیدا کرو انشاءاللہ میں ایک گل کہنا جڑا نرمی پیدا کر لیندا ہے جھک جاندا ہے اونوں پھل بہتا لگدا ہے اویند نہیں بیریاں دیاں ٹہنیاں ہوندیاں نے لمکیاں ہوندیاں نے بیراں دے نال چکیاں ہوندیاں نے نا تے پھل کدی سفیدے نوں بھی پھل لگا ویکھیا جے او بولو تے صحیح اپنیاں دے کام آیا کرو اوکھے سوکھے ویلے بہن بھراواں نوں اپنے سینے نال لا کے رکھیا کر باہروں چوں رشتے لینا تے بھرا کول اللہ اودی بیٹی جوان ہے او مارا تاں نہیں لیندا بہن کو رشتہ نہ نہیں لیندا اودے کو پیسے نہیں غریب ہے اپنیاں بیٹیاں باہر دینا لوکاں دیاں گھر لے ہونا اپنا نیت قائم کرو جدے اندر اپنے دا درد نہیں اپنے دا دکھ نہیں وہ جنیاں مرضی نمازاں پڑھ لے رب نو لوڑ کو نہیں اپنے اندر اساسیت پیدا کر قرآن کی کہہ رہے ہیں آئیے ذرا غور کیجئے صلہ رحمیاں کرنے والے ایک عمل دوسرا والذین صبروا ابتغاء رشتے داراں دے برے سلوک تے اے صبر کردا ہے اے جے قرآن